بدلے دا بہانہ بنا کے اللہ دے رسول دی مہر نبوت نو چم لواں، مہر نبوت مصطفیٰ نو چم لواں، مدینے دے تاجدار دی مہر نبوت نو چم لواں۔ کیوں سونیا میں مہر نبوت نو چم لے آوے، ہن دنیا دی اگ بھی میرے تے حرام ہے، جہنم دی اگ بھی میرے تے حرام ہو گئی ہے، دنیا دی اگ بھی جہنم دی اگ بھی حرام۔ اللہ اکبر۔ سرکار نے صفحہ درست کرائیاں تے رسول اللہ علیہ السلام نے فرمایا اونی دیر جنگ آغاز نہیں کرنا، جنگ دا لڑائی دا آغاز نہیں کرنا جد تک اللہ دے پیارے رسول کریم علیہ السلام دا حکم نہ ہو گئی، میں نہ آکھاں۔ ہن تمام صحابہ کرام نے رضوان منتظر نے، انتظار پہ کر دے نے۔ اللہ اکبر۔ اور پھر نبی کریم امام الانبیاء دے واسطے ایک مقام، ایک جگہ تیار کیتی گئی، عریش نما یعنی چھپر بنایا گیا کہ جتھے سرکار تشریف فرما ہون تے ساری جنگ دا معائنہ کرن، ویکھن جنگ کہ میرے غلام، میرے درد نوکر اپنیاں جاناں دا نظرانہ کس طرح میرے نا تو فدا کردے نے، میرے نا تے اپنیاں جاناں کیویں قربان کردے نے۔ مگر غلامان مصطفیٰ 313 سن، بچے بھی سن، جوان بھی سن، بوڑھے بھی سن، سب دا جذبہ یہی سی، سارے دا ایک کوئی جذبہ سی۔ وہ جذبہ کی سی؟ یہی جذبہ سی، یہی سارے کہندے سن رسول اللہ تو صدقے جان میری، پڑھو رسول اللہ۔ جے کو بچہ ہے، جوان ہے، بوڑھا ہے، ہر فرد دا یہی عقیدہ ہے، مل کے صحابہ دی زبان مبارک دی ترجمانی کر دے ہو، مل کے آکھو رسول اللہ یہ جان میری، رسول اللہ صدقے جاواں انہاں نبی دے غلاماں تو جنہاں بدر دے مقام دے وچ رہ کے اپنے نبی دی بارگاہ وچ ان الفاظاں دے نال عرض کیتا ہوئے گا، یا رسول اللہ مازاغ دے کاجل والیا ساڈی جان تیرے قدماں تو نثار ہو جاوے، سونیاں اشارہ تساں کرنا ہے مدینے دیا تاجدارا، جے اشارہ کرو تے اسی دریاواں دے وچ چھالاں مار جائیے، کیوں تو خدا دی خدائی دا محبوب بن کے آیا میں، ساڈا ایمان رسول اللہ تو صدقے جان، پڑھیے رسول اللہ تو، ہاں رسول اللہ تو صدقے جان میری، رسول اللہ اے فانی زندگی قربان میری، اے فانی صحابہ دا جذبہ ایمانی سی۔ ہن سرکار واسطے مقام بنایا گیا، مقام عریش، حضور دے تے تشریف فرمانے اس مقام تے، صحابہ کرام علیہم رضوان دے درمیان بات چل نکلی کہ خدا دی خدائی دے پیارے بادشاہ نبی مصطفیٰ دا پہرا کون دے گا؟ جنگ لڑنی ہے لیکن پہرا خدا دی امانت دا پہرے دار کون ہوئے گا؟ صدقے جامع صدیق اکبر تیری عظمتوں، نبی دے یارے غار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، جدو سرکار دے صحابہ دے وچے بات ہوئی نا کہ پہرا کون دے گا حضور دا، سرکار مدینہ امام الانبیاء دے قریب رہ کے حضور دی حفاظت تے مامور کون ہوئے گا، پہرے دار کون بنے گا؟ سارے صحابہ چپ کر گئے۔ کیوں چپ کیتے؟ کہ جیڑا بھی پہرے دے وچ کھڑا ہویا نا، خدا نہ خواستہ سرکار نو معاذ اللہ کوئی زخم لگ گیا،
اگر کوئی تیر آیا، تلوار، نیزہ، بالا کسے دشمن مصطفیٰ نے حملہ کیتا تے زخم لگ گیا نا، رہندی دنیا تک لوکاں آکھنا ہے فلاں بندہ سی جڑا حضور دے گرد پہرے تے کھڑا ہویا سی۔ اس گل دے مارے تمام صحابہ چپ کر گئے۔ سیدنا صدیق اکبر صفا نو چیر دے باہر آئے، اللہ اکبر، سبحان اللہ۔